نبی علیہ الصلوۃ والسلام دے نال صحابہ اکرام رضوان اللہ علیہ اجمعین بے حد محبت کرتے سن. نبی علیہ الصلوۃ والسلام پریشان ہوندے تے نبی علیہ الصلوۃ والسلام دے صحابہ بھی پریشان ہوندے. نبی علیہ الصلوۃ والسلام دکھ اندر ہوندے، نبی علیہ الصلوۃ والسلام دے صحابہ بھی پریشان ہو جاندے. اگر نبی علیہ الصلوۃ والسلام خوش ہوندے تے نبی علیہ الصلوۃ والسلام دے صحابہ بھی خوش ہوندے. اگر نبی علیہ الصلوۃ والسلام ہر ایسا کام جس تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے منع کیتا صحابہ اس کام تو منع ہو گئے. نبی علیہ الصلوۃ والسلام نے ہر وہ کام جڑا کرن دا حکم دیتا نبی علیہ الصلوۃ والسلام دے صحابہ وہ کام کرن واسطے تیار ہو گئے حتیٰ کہ کر کے دکھا دیتا. یعنی کہ نبی علیہ الصلوۃ والسلام دے صحابہ نے ہما وقت نبی علیہ الصلوۃ والسلام دا ساتھ دیتا اور نبی علیہ الصلوۃ والسلام دے صحابہ نے نبی علیہ الصلوۃ والسلام دی محبت اندر او داستانہ قلم کر دیتیاں. روئے زمین تے اتنی محبت کسے انسان نے کسے نال نہیں کیتی جنی محبت نبی علیہ السلام دے صحابہ نے نبی علیہ السلام نال کیتی. اتنی محبت تھوڑی. غزوہ بدر دا میدان صرف 313 سامنے 1000 دا لشکر، وہ 313 ڈرے نہیں. انہاں 313 اندر بچے بھی بوڑھے بھی جوان بھی 313 بدر دا میدان لیکن ڈرے نہیں. بندہ سوچدا ہے کہ اسی صرف 313 سامنے کفار دا ہزاراں دا لشکر ایک منٹ اندر سانو رون دے گا، تباہ کر دے گا، تیس نیس کر دے گا. اللہ دی قسم انہاں صحابہ نے نبی علیہ السلام دے کندھے دے نال کندھا ملا کے کفار دا مقابلہ کیتا، اللہ نے فتح عطا کر دیتی. وہ صحابہ جڑے 313 نے ڈرے نہیں، پیچھے نہیں ہٹے، نبی علیہ السلام دے کندھے نال کندھا ملا کے کفار دا مقابلہ کیتا. کیا انہاں تے تصور کیتا جا سکتا ہے کہ او صحابہ میرے نبی دی وفات تو بعد میرے نبی نال وفاداری نہ کرن؟ ایسا نہیں ہو سکتا. جنہاں نے جانا نشاور کر دیتیاں، اپنا مال، اپنی جان، اپنی اولاداں، ہر چیز نبی علیہ السلام تو قربان کر دیتی. وہ کس طرح انہوں نے متعلق گمان کیتا جا سکتا ہے کہ وہ لوگ نبی علیہ السلام دی وفات تو بعد انہاں وفاداری نہ کیتی ہوگی؟ اے لوگاں اندر اے انتشار پیدا کیتا جاندہ ہے، غلط فہمیاں پیدا کیتیاں جاندیاں نے تاکہ لوگ صحابہ تو دور ہو جان، تاکہ لوگ صحابہ تو دور ہو کے قرآن تو بھی دور ہو جان، حدیث تو بھی دور ہو جان، نبی علیہ الصلوۃ والسلام دے فرامین تو دور ہو جان. اے لوگ انجی گمراہ ہو.